لو جی، ہن اس وقت ساڈے نال موجود نیں عبدالرؤف سرور کھچی صاحب تے ماشاءاللہ پانی لا رہے نیں۔ ایہہ اوہناں دے ماموں اقبال کھچی صاحب موجود نیں۔ اچھا، ایہہ تسیں سانوں دسو کہ ایہہ پیلی جیہڑی ہیگی اے، ایہہ کنے ایکڑ دی پیلی جیہڑی کاشت کیتی اے؟ ایہہ 6 ایکڑ دی پیلی اے۔ اچھا جی۔ ایہہ 6 ایکڑ زمین اسیں جیہڑی اے نا، کاشت کردے پئے آں کنک۔ ہاں جی، ہاں جی۔ تے اس دے لئی ایہہ پانی اوہدے وچ لاندے پئے آں اج۔ بہت اچھی گل اے۔ تے تسیں ایہہ دسو کہ زمین دی تیاری تسیں کیویں کیتی، کی کچھ کیتا اے؟ اسیں زمین دی تیاری بالکل سادہ جیہی کرنے آں کہ ایہدے وچ دو دفعہ ہل مارا اے، کلٹی ویٹر ہل۔ ٹھیک ہو گیا۔ اس توں بعد ایہنوں کنک دا چھٹا دے کے تے اتوں اسیں روٹا ویٹر مار تے تے بنے کڈھ دتے نیں۔ اچھا، بنے کڈھ دتے نیں۔ ٹھیک ہو گیا۔ تے بیج کیہڑا پایا اے؟ اسیں ایہہ وطن استعمال کرنے آں جی، ایہہ پرانا بی ہے، ایہہ کھاون دے وچ وی چنگی اے تے ایہدی اوسط وی صحیح رہ جاندی اے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، تے اوہ فیر تھلے اس دے کیہڑی کیہڑی کھاداں پائیاں نیں؟ تھلے اسیں کوئی کھاد نہیں پائی ایہدے تھلے، اسیں روڑی پانے آں۔ اچھا، آلی پائی اے؟ آلی پانے آں۔ ٹھیک ہو گیا۔ تے اس نوں فیر کھاد تسیں کس ٹائم دینی اے؟ اسیں پہلے پانی جیہڑا ہن ایہہ لاندے پئے آں، سکی بیجدے پئے آں، اس توں بعد جدوں پانی لاواں گے اسیں دوسری واری ایہنوں، تے اودوں اسیں صرف اک نیٹروفاس، جیہنوں گوارا کھاد آکھنے آں، اس دا اک تھیلا پاواں گے فی ایکڑ دے حساب نال۔ بہت اچھے جی۔ لو جی، اسیں ہن آ گئے آں فیلڈ دے وچ، کھیت دے وچ، تے ایتھے ینگ کسان، نوجوان کسان کھڑے نیں، ایہہ بنے کر رہے نیں۔ اچھا، ایہہ جیہڑا پتر جس نال تسیں ایہہ کر رہے او اوزار، اس نوں کی بولدے او؟ اس نوں جی اسیں کراہی بولدے۔ اچھا، اس نوں کراہی بولدے نیں تے اس نوں جندرا وی بولدے نیں۔ اچھا، جندرا وی بولدے۔ صحیح۔ جندرا وی بولدے۔ اچھا، تسیں اس توں علاوہ پڑھ وی رہے او؟ ہاں جی۔ ٹھیک اے، تے ہور کی شوق نیں تہاڈے؟ کرکٹ وی کھیلدے آں جی۔ اچھا، بیٹنگ کردے او یا باؤلنگ؟ باؤلنگ۔ سپن یا فاسٹ؟ فاسٹ۔ Fast bowler. کیہڑا تہاڈا باؤلر جیہڑا آئیڈیل اے، پسندیدہ باؤلر؟ ساڈا جی شعیب اختر۔ شعیب اختر، گریٹ، زندہ باد۔ چلو بھئی کڈھو بنا۔ بسم اللہ کرو۔ سانوں تسیں مزید صحیح سمجھایا۔ ایہہ چھوٹا جیہا بچہ اے۔ جی، ایہہ ننھا منا کسان اے جی۔ بنا جیویں طرح سدھا کڈھیا جاوے، اوویں زیادہ سوہنا لگدا اے۔ تے پہلے تاں ایہہ ہوندا سی، نشان لا لیندے سی، نشان لا کے بنے کڈھدے سن۔ تے ہن سادہ کم ای چل رہیا اے۔ شاباش، شاباش، کوشش کرو بھئی بنا سدھا سدھا جاوے، سدھا بنا سوہنا لگدا اے۔ اسیں آپ آ یار چھڑ نہیں ماری، مطلب اس نے وی سمجھانا، تے میں کٹی تے گیا سی۔ لو جی، زمین ماشاءاللہ سوہنی تیار کر چھڈی اے۔ ہاں جی، ایہہ کیارا عبدالرؤف ہو گیا تے ایہہ ٹوک اگلے دوسرے کیارے نوں کر دتا اے۔ ایہہ جی ایہدے چ پانی بہت زیادہ پے گیا سی، اس وجہ توں ایہنوں نا وچوں ای وڈھنا پیا مینوں۔ صحیح، صحیح۔ ایہہ میرا کھال اے، جیہدے وچ میں پانی جیہڑا لانا۔ نہیں، کھال تاں بالکل صاف ستھرا اے، کھال دی تسیں اچھے بنا چھڈے، ایہہ صفائی نظر آ رہی اے تے اچھا ماحول اے ماشاءاللہ۔ لو جی ناظرین، ایہہ اسیں تہانوں دکھایا کہ کنک کس طریقے کاشت کیتی اے، کیہڑا بیج استعمال کیتا اے، زمین دی تیاری کی اے۔ تے اس دے نال ای اسیں تہاڈے کول اجازت چاہنے آں۔ تے تسیں ساڈا چینل پورا پنجاب سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تے انشاءاللہ کسے اگلے پروگرام وچ دوبارہ ملاقات ہووے گی۔ اس وقت تک تہاڈا تے ساڈا رب راکھا، اللہ حافظ۔